قرآن ایسی کتاب ہے کہ جدی حفاظت دا ذمہ کائنات دا رب اٹھا رہا ہے. میں قربان جاؤں ایک دن نا ایک عیسائی ہے ایک انگریز ہے آپس میں بہ کے گلاں کرن ڈے تے جیڑا عیسائی انگریز ہے نا وہ عیسائی نو کہن لگا اور ایک گل دس میں مسلمانہ تے غالبانہ جاننا وا میں مسلمانہ تے غلبہ کیویں حاصل کرانگا. تے جیڑا عیسائی ہے نا وہ انج اللہ دا قرآن پڑھ کے کہن لگا اوے انگریزا جب تک مسلمانہ کل اے قرآن ہے وے تو انہاں تے غالب نہیں آ سکے گا. کہن لگا لو اے کیڑی گل ہے میں قرآن ساڑ دیاں گا معاذ اللہ استغفر اللہ. انہیں نا قرآن دے نسخے اکٹھے کرن لگ پیا قرآن دے نسخے چلان لگ پیا قرآن دے نسخے ساڑن لگ پیا ہے. کہن لگا میں قرآن ختم کر دیاں گا استغفر اللہ میں مسلمانہ تے غالب آ جاواں گا. اور اسے انگریز دا ایک غلام ہے ایک دن انج سفر تے جا رہا ہے ایک پنڈ دے کولوں دی گزریا نا تے ایک پرانی جی مسجد نظر آئی ہے. مسجد دے باہر سین اندر پرانیاں دیاں صفاں نے تے صفاں تے 12-14 سال دا بچہ ہے اکھاں تو نبی نائے تے کھلو کے قرآن پیا پڑھدا ہے. کہنے لگا واپس ٹر گیا تے جا کے کہنے لگا انگریز نو اے انگریزا خبردار پیچھا ہٹ جا قرآن نو چلانا ساڑ دے تو نہیں ختم کر سکتا قرآن نو مسلمانہ تے غالب نہیں آ سکتا. کہنے لگا کی وجہ کہنے لگا اے ظالمہ آج جیڑا کتابی شکل اندر قرآن ہے انہوں تے ساڑ لیں گا پر انہاں دے 12-15 سالاں دے بچیاں دے سینیاں وچوں قرآن کیویں کڈے گا. انہاں دے نبی نے بھی قرآن دے حافظ نے انہاں دے بینے بھی قرآن دے حافظ نے. واللہ میں تیرے قرآن دی عظمت و سارا جہان قربان کر دیا. اللہ دی قسمیں دنیا چ جنیاں کتاباں نے یار ہر کتاب جیڑی ہے ایک دفعہ 2 دفعہ 4 دفعہ بندہ پڑھدا نا تے بالآخر بندہ اکتا جاندا ہے تھک جاندا ہے. پر اے اللہ دا واحد کلام ہے جویں جویں پڑھدے جاؤ گے سرور ودا جائے گا جویں جویں پڑھدے جاؤ گے لذت وادی جائے گی. اللہ میں تیرے قرآن دی عظمت و قربان جاواں تے جڑے قرآن نال جڑ گئے نے جنہاں نے اپنے سینیاں وچ قرآن نو محفوظ کر لیا ہے کائنات دے امام پیغمبر علیہ الصلوۃ والسلام میرے آقا فرماندے نے جیڑا قرآن دا حافظ ہے نا قرآن دا حافظ قرآن سکھن والا میرے آقا فرماندے نے خیرکم من تعلم القرآن وعلمہ. قرآن پڑھن والا پڑھان والا تو سارے جو بہتر تے افضل لوگ نے تے قرآن دا حافظ جیڑا اے تے قرآن ہے نا تے جے میں قرآن دے حافظ دی گل کراں اللہ دی قسم شان اللہ نے عجیب تے پیارا عطا فرمایا. قیامت دن کائنات دا رب خود اعلان کرے گا اوے قرآن دے حافظا لو قرآن شروع کر دے جویں ٹھہر ٹھہر کے دنیا تے پڑھدا سے اج بھی پڑھدا جا منزلاں چڑھدا جا پڑھدا جا منزلاں طے کردا جا. اچھا قرآن دے حافظ پڑھدا جا چڑھدا جا جتھے جا کے سورہ ناس دی آخری سین ہوئے گی اوتھے میں تیرے لئی محل تیار کر دیتا ہے. یارے تے قرآن دے حافظ دا مقام ہے تے عبدالرشید بھٹی صاحب
حکیم بلال صاحب یار میں تہاڈی عظمت تو قربان جاواں اللہ نے تانوں کیویں پسند کیتا تے خاص اپنی رحمتاں فرما دتیاں نے میرے آقا علیہ السلام نے فرمایا جڑے قرآن دے حافظ دے ماپے ہون گے قرآن دے حافظ دی امی قرآن دے حافظ دے ابو ہون گے اللہ انہاں نو میدان معاشر اندر عام لوگاں تو ہٹ گئے نا اللہ کے انہاں نو بلا لین گے تے اللہ قرآن دے کاریاں دے ماں باپ دے سراں دے ایسے سنہری تاج رکھ دے گا ایسے پیارے چمک دے دمک دے تاج انہاں دے سراں تے رکھ دے گا میرے آقا فرماندے نے جس تاج دی روشنی آسمان دے چاند تو بھی زیادہ ہوئے گی آسمان دا چند جویں چمکدا چند نالوں زیادہ روشنی اس تاج دی ہوئے گی تے لوگ نا اے جو میدان معاشر چوں اڈیاں چوک چوک کے ویکھن گے لوگ اڈیاں اٹھا اٹھا کے ویکھن گے اللہ یہ کون خوش نصیب نے یہ کیڑے ماپے نے جنہاں دے سراں تے سنہری تاج رکھے نے تے منادی کرن والا ایک فرشتہ اعلان کرے گا آکھے گا اے لوگوں یہ او خوش نصیب ماں باپ نے جنہ دنیا تے اپنے بچیاں نو قرآن دے حافظ بنایا ہے جنہ بیٹیاں نو قرآن دے قاری بنایا یار ہے ہمیں ایسے ماپے حالاں اے جڑا دور جا رہے ہیں نا ہر ماں باپ چاہتا ہے کہ کتے چلو ہور نہیں کتے ہوٹل تے پتر لگ جائے رات نو کوئی 200-400 لے کے آئے گا کتے فیکٹری چلا دئیے منڈے نو لو جی مہینے بعد کوئی 20-30 ہزار تے لے کے آئے گا پر میں انہاں ماپیاں دی عظمت کو قربان جاواں اللہ دی قسم جنہ اے لالچ نہیں کیتا باپ آندا پترا میں دیہڑیاں کر لانگا میرے پتر میں مستریاں پیچھے دابڑے چک لانگا پتر میں سارا دن اٹاں ڈھو لانگا باپ آندا بیٹیا میں تیری خاطر مزدوریاں کر لانگا میں تینوں کما کے کھواواں گا بس میرا دل کر دے بیٹیا تو اللہ دا قرآن پڑھیا کر یار کتنے خوش نصیب ماپے نے کہ جنہ اپنے بیٹیاں نو قرآن والے پاسے لگا دیتا ہے یار کیسے خوش نصیب ماپے نے جنہ اپنے بیٹیاں نو اللہ دے قرآن نہ جوڑے آئے کہ بیٹا تو قرآن پڑھیا کر میں مزدوریاں کر کے تینوں کما کے کھلا لانگا میرے بھائی میرے برادر آج دنیا دے اندر اگر ماپے انج دیاں قربانیاں دے رہنے تے پھر انہاں قربانیاں دا صلہ قیامت نو میرا رب عطا فرمائے گا اچھا اے تے قرآن دے ماں باپ نے ادھر حافظ قرآن نے تے میں قربان جاواں اے دے نا قرآن دا حافظ کھڑا سامنے ماں باپ کھڑے نے تے صدقے جاواں ادھروں قرآن خود آ جائے گا قرآن خود ایک عربی جوان دی شکل اندر قرآن خود آ جائے گا تے قرآن آکے نا رب دے کھڑے پہ جائے گا آکھے گا عرشاں والے ربا میں تیرا کلام اللہ اے تیرے بندے نے اللہ راتاں جاگ دے رہا میریاں تلاوتاں کر دے رہا اللہ راتاں جاگ دے رہا میریاں تلاوتاں سن دے رہا اللہ اے ماپے نے جنہ دنیا چاپنے بچیاں نو قرآن پڑھایا ہے اے او معصوم بیٹے نے جنہ بچیاں نے اللہ مینو اپنے سینے وچ محفوظ کیتا ہے اللہ اج میں انہاں دا سفارشی بن کے آیا اللہ انہاں دے گناہ معاف کر دے میرے مالک میں انہاں دا سفارشی بن کے آیا میرے آقا علیہ السلام نے فرمایا قرآن دی سفارش اللہ مان لین گے تے اللہ انہاں نو جنت دا حقدار بنا دیں گے قرآن آیا نا
دیکھو نہیں سیو ایک عربی جوان نی ہس ہس گلاں کردا نال رحمان نی نال پیا دسے اپنا پتا نشان نی کان لا سنیے کیڑا اے ماہیا چٹھی آسمانو سرور احمد نو آئی تے قرآن آگے اللہ دے دربار دے اندر تے اپنے پڑھن والے دا سفارشی بن کے آگیا اے آندہ کیے میں حاضر دربار ہویا آخ دا رب تائیں پاک کلام جی آخ دا رب تائیں اے پاک کلام جی تیری میں چٹھی میرا نام قرآن دی ہاتھ جبریل کلیا جو چٹھی رسان جی اے پہلی تو جگ اندر جس دی روشنائی اے قرآن آ گیا نا تے آندہ کیے میں حاضر دربار ہویا عرضاں سنان نو کر کے سفارش اپنے اے ساتھی بخشان نو اور جنہ پلایا نیند سکھ دی سون نو عمر تمامی میرے نال لگائی